آل ابراہیم انک حمید مجید یا مقلب القلوب ثبت قلبی علی دینک وهو الغفور الودود ذو العرش المجید فعال لما يريد او کنا رب نو ہے تیرے نال پیار مومنا کیتی تیرے لئی جنت تیار مومنا او کنا رب نو ہے تیرے نال پیار مومنا کیتی تیرے لئی جنت تیار مومنا او کھان لئی میوے نالے پھل ہونگے سونے چاندی دیاں اٹھاں دے محل ہونگے اور کوئی نعمتاں بے شمار مومنا کیتی تیرے لئی جنت تیار مومنا اوتے دودھ دیاں نہراں تے کھجوراں ہونیاں خدمت لئی سونی سونی ہوراں ہونیاں اور جیڑا چاہتا وے جنت دے اندر مینوں ہوراں ملن گج وج کے پیرا سن کے سبحان اللہ کہنا وے اوتے دودھ دیاں نہراں تے کھجوراں ہونیاں جنت وچ سونی سونی ہوراں ہونیاں اور وہ جڑی جنت ہر بندے نوں دو ہوراں ملن گی دو ہوراں انشاءاللہ ضرور ملن گیا اتنے پہ دو بڑیاں ملن تے پہ نہ ملن اوتھے دو ہوراں ملن گیا اوتھے دودھ دیاں نہراں تے کھجوراں ہونیاں خدمت لئی جنت وچ سونی سونی ہوراں ہونیاں اوتے تینوں چین تے تینوں ملے گا او چین تے قرار مومنا کیتی تیرے لئی جنت تیار مومنا اگلے پیرے بڑے اخیر نے اوتے جنت وچ سب مسلمان ہونگے ابو بکر عمر علی عثمان ہونگے اور جڑا بندہ حضرت ابو بکر نو نہیں مانتا اسی انہوں مسلمان مان دے وہ سارے بولو اسی مسلمان مان دے جڑا عمر نو نہیں مانتا اسی انہوں مسلمان مان دے جڑا حضرت عثمان نو نہیں مانتا اسی انہوں مسلمان جڑا حیدر کرار نو نہیں مانتا اسی انہوں بھی مسلمان اور جڑا کسی بھی صحابی نو نہیں مانتا اسی انہوں مسلمان نہیں مانتے او جنت وچ سب مسلمان ہونگے ابو بکر عمر علی عثمان ہونگے نالے ہوتے ہونا ہے نبیاں دا سردار مومنا کیتی تیرے لئی جنت تیار مومنا شفیع کو تے نیکیاں دا مل پوے گا شفیع کو تے نیکیاں دا مل پوے گا ادو جنت دیاں نعمتاں وی بھول جاوے گا جد کرے گا تو رب دا دیدار مومنا کیتی تیرے لئی جنت تیار مومنا عبدالرحمان صاحب کہندے سن جنتی سیر کروانی ہے تو میں کہا چلو تھوڑے بہتے شعر تانوں سنا دیندے ہیں
اچھیاں باتاں اپنے یاراں دوستاں دیاں اپنے بھیناں بھراواں دیاں مننیاں چاہیدیاں نے۔ جڑی میں آیت پڑھی ہے وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ، وہ بہت زیادہ بخشن والا ہے اور بہت زیادہ پیار کرن والا ہے۔ ودود بھی مبالغہ دا سیگا ہے، غفور بھی مبالغہ دا سیگا ہے۔ ذو العرش المجید بزرگی والے عرش والا ہے۔ فعال لما یرید، اللہ پاک جس کام کا ارادہ کرتے ہیں وہ کام کرنے والے ہیں۔ اللہ پاک نے زمین بنائی، آسمان بنائے، اور زندگی گزارنے واسطے اللہ پاک نے ایک نظام پیدا فرمایا، اس نظام کا نام ہے اسلام۔ جڑا بندہ لا الہ الا اللہ کا اقرار کرتا ہے، اس بندے دی اللہ نے ہاں بہت زیادہ قدر و قیمت ہو جاتی، اور اللہ پاک اپنے بندیاں کے نال بڑی محبت کرتے ہیں، بڑا پیار کرتے ہیں۔ یہ تاری محبت ہے، تہاڈا پیار ہے، اللہ کی توفیق دے نال جمعے بھی پڑھائی دے نے، درس بھی دئی دے نے۔ اس کے باوجود بھی دوستان نے کہا حافظ صاحب باہروں کوئی بھی مولوی نہ سدو، تسی کلے ہی درس دو، وہی سنن واسطے تیار۔ درس ہونا چاہیے۔ تو میں سمجھ لایا کہ اپنے جڑے نوجوان دوست احباب ساتھی ہوندے نے انہاں دے جذبات کی قدر کرنی چاہیے۔ میرے تو پہلے محترم جناب فضیلت الشیخ حضرت مولانا قاری داؤد احمد توحیدی صاحب بڑے ہی احسن انداز نال گفتگو فرما رہے سن اور دس رہے سن کہ دعا اللہ کے کولوں منگنی چاہیے، خوشی ہوئے، غم ہون، دکھ ہون، سکھ ہون، منگنا میں تے اس اللہ کے کولوں منگنا میں، اللہ کو کارنا سنن والے۔ اور دوست احباب اپنے اپنے انداز کے اندر نعتاں بھی پڑھ رہے سن۔ اللہ پاک سب دا اے عمل قبول و مقبول فرما کے نجات دا ذریعہ تے سبب بنائے۔ اللہ سانو سارے اپنے دین واسطے چن لے، جنوں رب چنتا ہے دین دا کام بھی وہی کرتا ہے۔ کسی بندے دا کوئی یہ عمل دخل نہیں جی ہے کہ بندہ کہے میں بڑا کچھ ہاں، کوئی بھی کچھ نہیں جی ہے، سارا کچھ رب جی۔ حضرات اللہ پاک اپنے بندیاں دے نال بڑا پیار کرتے ہیں، بڑی محبت کرتے ہیں، اور نبی پاک علیہ السلام نے فرمایا جیتے نال اللہ پاک پیار کرتے ہیں، محبت کرتے ہیں، جس طرح سردی دے موسم دے اندر تسی مریض نو پانی دیاں چھٹاں دے کولوں بچاندے جے، اللہ پاک اسی طرح جتنا پیار کرتے ہیں اور دنیا دیا چھٹاں دے کولوں بچا لیتے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جتنے دینی مجلس محفل ہو رہی ہوتی ہے، اللہ پاک فرشتیاں دے کولوں پوچھتے ہیں، جب فرشتے رپورٹ لے کے جاتے ہیں وہ بندے کی کر رہے سن؟ فرشتے کہتے ہیں اللہ وہ جنت دی طلب کے اندر لگے سن اور جہنم تو پناہ مانگ رہے سن۔ حالے رب کو سارا پتا۔ اللہ پاک تو فرشتے کہتے، اللہ پاک فرماتے ہیں انہاں جنت جہنم دیکھی؟ عرض کی اللہ دیکھی نہیں۔ اللہ فرماتے ہیں اگر وہ دیکھ لیں تو پھر کی کرو؟ فرشتے عرض کرتے ہیں اللہ اگر وہ جنت دیکھ لیں، جہنم دیکھ لیں، جنت دی طلب کے اندر زیادہ محنت کوشش کرن، زیادہ نیکیاں کرن، تو جہنم دے کولوں بچن واسطے زیادہ گڑگڑان دعاواں کرن، اللہ پاک فرماتے ہیں فرشتیوں تسی گواہ ہو جاؤ میں انہاں سارے بندیاں دے گناہاں نوں معاف کر دیتا۔ فرشتے کہتے ہیں اللہ ایک ہوتا ہے ایسا سی جڑا قرآن سنن واسطے نہیں سی آیا، حدیث سنن واسطے نہیں سی آیا، اور کسی بندے نوں ملن واسطے آیا سی تے آ کے بیٹھ گیا۔ اللہ پاک فرماتے ہیں دینی مجلس کے اندر
کوئی آ کے اپنے کم واسطے بھی بہ جائے وہ بھی نام مراد نہیں جاتا میں انہوں بھی معاف کر دینا وا اللہ پاک اتنا پیار کرتے ہیں اور تے جڑا بندہ اللہ پاک دا ذکر کرتے ہیں اللہ پاک اس دا ذکر کرتے ہیں اللہ پاک نے اپنے قرآن کے اندر اعلان فرمایا فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ اللہ پاک فرماندے نے تسی میرا ذکر کرو میں تہاڈا ذکر کراں گا اللہ فرماندے نے میری نا شکری نہ کرو اللہ فرماندے نے تسی میرا ذکر کرو میں تہاڈا ذکر کراں گا اللہ فرماندے نے جدوں کوئی میرا ذکر کردا وے کلیاں ذکر کردا وے میں اپنے نفس دے اندر اس بندے دا ذکر کرنا وا اور جدوں بندہ لوگاں دے اندر ذکر کردا وے میں او دے تو بہتر طریقے دے نال اس بندے دا ذکر اپنے فرشتیاں دے اندر کرنا آیا اور کائنات دے اندر کوئی جلسہ ہووے سیاسی جلسہ ہووے مذہبی جلسہ ہووے کوئی ایم این اے کسی بندے دا نام لوے کسی دا تذکرہ کرے اس بندے نو پتہ چلے ایم پی اے ایم این اے نے تیرا نام لے آوے اس بندے دا زمین تے پیر نہیں لگ دے قدم نہیں لگ دے خوشی دا بڑا عالم ہوندا وے او بندہ کہندا وے ایم پی اے دے نال میرا تعلق ایم این اے دے نال میرا تعلق اور اونے ایڈے وڈے مجمع دے اندر میرا نام لے آوے میرا ذکر کیتا وے اور رکھ بولی دے اندر زندگی گزارنے والوں اس بندے دی قسمت کیا کہنے جدا ذکر رب رحمان کرے اور دسن دا مقصد ہے کہ سانو اللہ پاک دا ذکر کرتے رہنا چاہیے وے تے میں کیوں نہ کہاں ذکر اللہ دا بڑا نرالا ذکر اللہ دا بڑا نرالا اور ٹوٹے دلانو جوڑن والا تو ذکر دے موتی رول بندیا اللہ اللہ بول بندیا وہ اس دنیا اتے بڑے پھیرا پاگے آخر وچ خاک سماگے او کر کے بستر گول بندیا اللہ اللہ بول بندیا او وچ قبر دے بڑا اندھیرا او وچ قبر دے بڑا اندھیرا او کوئی نہیں ہوتے ساتھی تیرا وچ قبر دے بڑا اندھیرا کوئی نہیں ہوتے ساتھی تیرا تو قبر دا ساتھی ٹول بندیا اللہ اللہ بول بندیا اللہ پاک جڑا کام کرنا کرو ٹھیک جو لیا تاجرہ کٹو فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ اللہ فرماندے نے تسی میرا ذکر کرو میں تہاڈا ذکر کراں گا آئیے رکھ بولی دے اندر زندگی گزارنے والوں نبی پاک علیہ السلام نے فرمایا اے جڑی سورت فاتحہ میں اللہ پاک نے اپنے تے بندے دے درمیان اس نو تقسیم کر دیتا سورت فاتحہ تقسیم کر دیتا وے اے حدیث سنو گے تے مزہ آ جائے گا کئی لوگ کہندے نے امام دے وچ سورت فاتحہ نہیں پڑھنی چاہیے پھر کہندے نے مر گیا مردود نہ فاتحہ نہ درود
جے بندہ زندہ ہوئے پیچھے نہیں پڑھن دیں زندہ ہوئے تو پیچھے اور سارے نہیں بول دے بندہ زندہ ہوئے تو پیچھے جے مر جاوے تو اگے رکھ کے آپ نہیں پڑھ دے تے سانو کہندے مر گیا مردود نہ فاتحہ تے نہ درود آگے نوجوانوں میں دسنائے جانا آیا آقا علیہ السلام نے فرمایا جدو بندہ پڑھتا وے الحمدللہ رب العالمین آواز آتی ہے اللہ فرماتے نے حامیدانی عبدی میرے بندے نے میری تعریف کی تھی کہ تو بندہ پڑھتا وے الرحمن الرحیم اللہ فرماتے نے اثنا علی عبدی میرے بندے نے میری ثنا کی تھی جو دو بندہ پڑھتا وے مالک یوم الدین اللہ فرماتے نے مجادانی عبدی میرے بندے نے میری بزرگی بیان کی تھی اور جو دو بندہ پڑھتا وے ایاک نعبد و ایاک نستعین ڈاکٹر صاحب سونا نہیں کچھو میرے والد جدو بندہ پڑھتا وے ایاک نعبد دعا کرو اللہ پاک ڈاکٹر صاحب نے ایک بیٹے عطا فرمائے آئیے لوگ رسنا جانا جدو بندہ پڑھتا وے ایاک نعبد و ایاک نستعین اللہ فرماندے نے حالان بین عبدی والی عبدی ماں سالا میرے تے میرے بندے دے درمیان عہد ہو گیا وے جو انہیں سوال کیتا وے میں اسے طرح ہی کر دیتا وے اور نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ سورت بقرہ دیا دو آخری آیات پڑھتا وے اے اللہ پاک بندے دے نال محبت کرتے جے پیار کرتے جے اور کائنات دے اندر کسے کل 4 پیسے آ جان کوئی کنال دے اندر کوٹھی بنا لوے بندے دے زمین تے پیر نہیں لگ دے کسے دی گل سنن واسطے تیار ہی نہیں ہوندا اور رب رحمان انیاں قوتاں دا مالک اور انیاں طاقتاں دا مالک ہون دے باوجود بھی جدو بندہ رب نو پکاردا وے رب جواب دیندے نے اور جدو بندہ کہندا وے ربنا ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا بندہ اے آیت پڑھتا وے اللہ ساڈے تے او بوجھ نہ پاویں جڑے بوجھ ساڈے تو پہلے لوگاں تے پائے اللہ فرماندے نے قد فعلت جس طرح میرے بندے نے کیا میں اسی طرح ہی کر دیتا وے تے میرا بندہ کہندا وے ربنا لا تحملنا ما لا طاقت لنا بی اللہ میرے تے او بوجھ نہ پاویں جس دی میرے کول طاقت نہیں آواز آندی ہے قد فعلت جویں میرے بندے نے کیا وے میں اوویں کر دیتا وے اے دیکھو اللہ پاک اپنے بندیاں دے نال پیار کردے نے اپنے بندیاں دے نال محبت کردے نے اور جیدے نال پیار ہوئے جیدے نال محبت ہوئے بندہ او دی گل دا جواب دیندا وے اور او دی بات دی توجہ دے نال سندا وے آقا نے فرمایا جڑا بندہ پڑھدا وے لا الہ الا اللہ وحدہ لا شریک
کل شیء قدیر۔ آواز آندی ہے صادق عبدی، میرے بندے نے سچ کیا وے، اور کسے نو سچا کہے اس دی بیوی، اور کس نو سچا کہے اس دا بھرا، اور کسے نو سچا کہے اس دا یار، اور کسے نو سچا کہے اس دا استاد۔ اس بندے دے کیا کہنے جنوں سچا کہے رب رحمان۔ میں دس رہا سا واہو الغفور الودود، اور رب جڑا وے بہت زیادہ بخشن والے نے اور بہت زیادہ پیار کرن والے نے۔ اللہ پاک بندے دے نال کتنا پیار کردے نے، کنی محبت کردے نے۔ بندہ نیکی ایک کردا وے اللہ 70 عطا فرماندے نے۔ اور جاؤ پوری دنیا دا چکر لا لو، کوئی محکمہ ایسا نہیں، کوئی فیکٹری ایسی نہیں، اور کوئی کارخانہ ایسا نہیں جڑا ڈبل تنخواہ دیندا ہوئے، جڑا ٹرپل تنخواہ دیندا ہوئے۔ اے میرے رب دی کمپنی ایسی کمپنی ہے، بندہ ایک نیکی کر داوے اللہ پاک 70 عطا کر دینے، 70 تو 700 نیکی عطا کر دینے۔ اللہ پاک اپنے بندیاں دے نال پیار کر دینے، نیکی ایک اللہ پاک 70 عطا کرن، اور نیت مطابق جس قدر اللہ بندے دی نیت خالص ہوئے گی اس قدر اللہ پاک نیکیاں زیادہ عطا کرے گا۔ اور رب دا قرآن اللہ فرماتے نے ان اللہ لا یظلم مثقال ذرہ وان تک حسنۃ یضاعفها ویؤت من لدنہ اجرا عظیما۔ اللہ پاک کسی تے ظلم نہیں جے کر دے، اور اللہ پاک دگنا عطا کر دے جے۔ ایک اور مقام تے اللہ دا قرآن اعلان کر رہے ہیں واللہ یضاعف لمن یشاء۔ اللہ پاک جدے واسطے جان ڈبل عطا کر دیندے نے۔ آئیے نوجوانوں میں دس رہا سا اللہ پاک دی محبت دی نشانی ہے، بندہ نیکی ایک کردا وے اللہ ڈبل نیکیاں عطا کر دینے، اللہ 70 نیکیاں عطا کر دینے، اللہ 700 نیکیاں عطا کر دینے، اللہ 700 نیکیاں تو بھی بڑھا دیندے نے۔ اگر اتفاق ہوئے بیت اللہ دے اندر نماز پڑھندا، اللہ سانو سارے مکے مدینے زیارت نصیب فرمائے۔ اللہ دی محبت دیکھیو جے جیڑا بندہ بیت اللہ دے اندر نماز پڑھدا وے اللہ پاک 1 لاکھ نماز دا ثواب عطا کر دینے۔ اے اللہ دی محبت تے میں تے کیا کرنا یا کوئی ایسا کرم کما مولا اپنے در تے جلدی بلا مولا، کوئی ایسا کرم کما مولا اپنے در تے جلدی بلا مولا، تے وچ حرم نماز پڑھا مولا، پڑھیے 1 لاکھ بنا مولا۔ او کی منظر نے اونا غاران دے جتے قدم لگے سرکاران دے، جتے مکن درد بیماران دے سانو سیڑھیاں او چڑھا مولا۔ اے سندل بزوری کس کام دے منگا ٹوٹی
گئیاں کولر زمزم دے ساڈے وقت ہنجو تا تھم دے سانو زمزم رج پلا مولا او ویزے لے کے خلیل دے ڈیرے دے لوگی اوندے نہیں چار چفیرے دے تے کوئی فکر نہیں دپ ہنیرے دے ساڈی جلد فلیٹ اڈا مولا او جتے کرلی کتا نا کان دے صدا سارے جگ نالو وکرا تھان دے صدا تے جنوں ترسدا سارا جہان دے صدا سانو جنتی پتھر چما مولا کھلو دعا کیا کرو کرا عمرے میں چادرا پاپا کے بکا مسجد نبوی جا جا کے اور کیڑی مسجد اور جیڑی مسجد میرے پیغمبر دی نہیں اور اس طاقت امبر دی تے جدو کندہ دسن مدینے دیاں ٹھار جاندیاں نی تیواں سینے دیاں میں بات کر رہا پڑھ رہا سا کرا عمرے میں چادرا میں تقریر کے درمیان کنیکشن جوڑنے ہوندے نے کرا عمرے میں چادرا پاپا کے بکا مسجد نبوی جا جا کے ارشاد صاحب کرا عمرے میں چادرا پاپا کے بکا مسجد نبوی جا جا کے تے دساں لوگاں واپس آ کے ساڈی ایویں عمر لنگا مولا بات میں کر رہا سا اللہ پاک اپنے بندیاں دے نال کنی محبت کرتے نے کنا پیار کرتے نے بیت اللہ دے اندر بندہ ایک نماز پڑھے اللہ 1 لاکھ نماز دا ثواب عطا کرتے نے اور مسجد نبوی دے اندر بندہ ایک نماز پڑھے اللہ پاک 1000 نماز دا ثواب عطا کرتے نے اور بیت المقدس دے اندر بندہ ایک نماز پڑھے اللہ 250 نماز دا ثواب عطا کرتے نے اللہ پاک دی محبت پیارے جنا رب ایک نماز دے بدلے لاکھ نماز دا ثواب ایک نماز دے بدلے 1000 نماز دا ثواب ایک نماز دے بدلے 250 نماز دا ثواب ایک نیکی دے بدلے 70 نیکیاں ایک نیکی دے بدلے 700 نیکیاں اے اللہ دی محبت میں دعا کریا کرنا یا اللہ دن چھتی آوے ہر مومن مکے جاوے اے اہل شعر نے اس بعد ختم اللہ دی توفیق دے نال اللہ دی خاص رحمت ہے میں مکے مدینے دے حوالے دے نال گفتگو کراں تو گھنٹہ 2 گھنٹے پار ہو جائے اشعراں دے وچ اللہ او دن چھتی آوے ہر مومن مکے جاوے کہو آمین رات 12 بجے سارے نیوی میرے تو علاوہ پتہ نہیں رب نے کسی آمین تو بول کر لگا سارا بیڑا پار ہو جائے اللہ او دن چھتی آوے ہر مومن مکے جاوے
تے زندگی مک نہ جاوے ہر مومن مدینے جاوے او سونا مکہ شہر نرالا جتے جمعیا کملی والا او سونا مکہ شہر نرالا جتے جمعیا کملی والا اللہ سانوں صدقے ہوتے زمزم دے جام پلاوے اللہ او دن چھتی آوے ہر مومن مکے جاوے اللہ او دن چھتی آوے ہر مومن مکے جاوے مدینے دیاں سونیاں گلیاں جتے لائیاں نبی جی نے تلیاں گلیوں دی مدینے دی تورن داتا مزہ ہوندا گلیوں دی مدینے دی تورن داتا مزہ ہوندا تے باغوں دے کھجوراں دے پیرن داتا مزہ ہوندا گلیوں دی مدینے دی تورن داتا مزہ ہوندا تے باغوں دے کھجوراں دے پیرن داتا مزہ ہوندا تے وچ رمضان دے مولا وچ رمضان دے مولا مدینے سانو تو لے جا او تے سحری تے افطاری کرن داتا مزہ ہوندا مرن تو میں نہیں ڈردا تے موت ایک دل تے آنی قبر ہوندی بگی اندر ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ مرن تو میں نہیں ڈردا تے موت ایک دل تے آنی قبر ہوندی بگی اندر مرن داتا مزہ ہوندا میں بات کر رہا سا کنیکشن جوڑنا ہونا میں آئیے مسلمانوں کہہ رہا سا مدینے دیاں سونیاں گلیاں جتے لائیاں نبی جی نے تلیاں مدینے دیاں سونیاں گلیاں جتے لائیاں نبی جی نے تلیاں او ویکھن چلیاں سیاں اللہ خیر دے نال پہنچاوے اللہ او دن چھتی آوے ہر مومن مکے جاوے آل پیارے اگ بڑکدیے وچ سینے اللہ لے جا مکہ مدینے او مکہ مدینے بندہ پیسے اندرہ نہیں جاتا او دی رحمت نہ جاتا او کھڑن دے آوے جنہیں گھنیریاں بیچن والے نے انہوں نے بلا لیتا او نہ کھڑن دے آوے جنہیں فیکٹریاں دے مالک نے کروڑا خربہ اربہ دے مالک نے اللہ انہوں نے بھی اون دی توفیق نہیں دیتا اللہ انہوں نے نہیں جے بلاندا جی وہ بلانتے آوے او غریباں بھی لے جاتا اگ بڑکدیے وچ سینے
اللہ لے جا مکے مدینے او کتے قسمت والے او جینے جنہ ڈیرے اوتے لائے اللہ او دن چھتی آوے ہر مومن مکے جاوے گل کر رہا سب هو الغفور الودود ذو العرش المجید فعال لما یرید اللہ پاک بہت زیادہ معاف کرنے والے نے بہت زیادہ پیار کرنے والے نے یہ موضوع بہت زیادہ طویل موضوع ہے اللہ پاک کی محبت ہے اللہ کے پیار تے اللہ پاک جنہ کائنات اندر کوئی کس طرح محبت نہیں دے کرتا اللہ پاک نو بندے دے سارے عیباں دا پتہ ہوندا ہے پھر بھی رب بندے دا رزق نہیں جے روکدا پھر بھی رب پردے پائی جاتا ہے اگر ہر ایک دے رب پردے اٹھا دے کوئی بندہ کسی منہ وہاں جگہ نہ رکھے یہ او دیا عطاواں نے او دیا رحمتاں نے کئیاں دے پردے پائے نے کئی ظاہر نے تے جڑے ظاہر نے انہاں نوں بھی ترکید نہیں کرنی چاہیے ہے اللہ کا شکر ادا کرنا چاہیے کہ سارے عیباں تے اللہ نے پردے پائے اللہ دے کول دعا ہے اللہ پاک سانوں قرآن حدیث سمجھ کے ادھے تے عمل کرن توفیق عطا فرمائے الحمدللہ رب العالمین والآخر